میرا امام تیار ہونے لگا تو میرے امام نو خیال آ گیا علی اکبر تیار ہویا ہے وہ دی ماں تیار کیتا ہے اور اونا محمد تیار ہوئے اونا دی ماں تیار کیتا ہے کاش آج میری ماں بھی ہوندی تو منو کربلا والٹور دی منو تیار کر دی میرا امام اتنا سوچ رہا ہے کہ جنابی والی موڑے تے ہاتھ وجہ میرے امام نے پیچھے مڑ کے ویکھیا جنابی والی پاک ماں دی پاک بیٹی سیدہ زینب کھڑیاں نے میرے امام دا ہاتھ پکڑیا خیمے وچ لے گئیاں آکھیا ویرا کی ہویا جے سارے آنو تو ٹور دارے آئے ان تیرا ٹائم آئے تینو ٹورن والا کوئی نہیں آکھیا ویرا آج زینب اپنے پردیسی ویر نو ٹورے گی فرمایا ویرا تو زینب دے سامنے بہ جا میں تیرے سامنے بہ جانی سیدہ زینب نے گٹھڑی نو کھولیا وچوں نانے دا امامہ کڈیا کڈ کے سیدہ زینب نے میرے امام دے سر تے رکھیا ہاتھ وچ مولا علی دی تلوار نو پکڑایا میرا امام رو پیا سیدہ زینب فرمان لگیا ویرا کیوں روئے آکھیا بینا سر تے امام آیا ہے نانے دی نشانی بھی مل گئی ہے ہاتھ وچ تلوار آئی ہے بابے دی نشانی بھی مل گئی ہے فرمایا بینا آج ماں دی بھی کوئی نشانی ہوندی تے میں حسین کربلا وچ نال لے کے جاندا سیدہ زینب نے فرمایا ویرا پریشان نہ ہو سیدہ زینب نے گٹھڑی نو کھولیا وچوں سیدہ فاطمہ دی چادر نو کڈیا جڑے ویلے چادر نو کڈیا میرے امام نے ماں دی چادر نو اکھاں نال لایا میرا امام اتنا رویا فرمایا اماں ایک بار ذرا آ کے ویکھتے صحیح تیرے بابے دی امت نے حسین دا باغ کیویں اجاڑیا ہے ذرا آ کے ویکھتے صحیح سیدہ زینب نے چادر لو میرے امام دی کمر وچ بنیا امام تیاری کر کے پاک بی بیاں نو وعدو نصیحت کر کے میرا امام خیمے وچوں باہر نکلیا تو بیمار سجاد خیمے وچ امام گیا لیکن پتر بخار دی شدت نال بے ہوش میرا امام جناب والی بیٹھ گیا خیمے دی اندر پتر دے سر نو اٹھایا امام نے جولی وچ رکھیا فرمایا بیٹا اکھاں کھول آخری بار تو منو ویکھ لے میں تینو ویکھ لینا بیمار زین العابدین نے جڑے ویلے اکھاں کھولیاں فرمایا پوجی خیر فرمایا بیٹا علی اکبر بھی چلا گیا ہے اور محمد بھی چلے گئے عباس بھی چلے گئے قاسم بھی چلے گئے بیٹا تیرا 6 مہینے دا بھائی علی اصغر بھی چلا گیا ہے زین العابدین کیا بابا ان میری
میری واری ہے. فرمایا نا بیٹا واریاں مک گئیاں نے ان حسین دی واری ہے. عرض کیتی بابا جدو حشر دا میدان ہوئے گا علی اکبر نانے نو اپنے زخمہ دا نشان بھی کھائے گا, عباس اپنا نشان بھی کھائے گا, اور محمد اپنا نشان بھی کھان گے. بابا میں کیڑا نشان بھی کھاواں گا؟ میرے امام نے فرمایا بیٹا کوئی تیران دا نشان بھی کھائے گا, کوئی تلواران دا نشان بھی کھائے گا, کوئی پرچھیاں دا نشان بھی کھائے گا. پترا تو نانے نو ہاتھ کڑیاں دا نشان بھی کھا گئی, کدرے بیڑیاں دا نشان بھی کھا گئی. فرمایا بیٹا تو نانا جان نو کدرے ہاتھ کڑیاں دا نشان بھی کھا دیں, بیٹا کدرے بیڑیاں دا نشان بھی کھا دیں. امام زین العابدین دی اکھاں چوہاں سوائے بابا منو کیوں نہیں کربلا ول جان دیں دے. فرمایا بیٹا جدو میری سواری خالی آ جائے تو پھر میری 5 سال دی سکینہ ہے انہوں سہارا تو دینا ہے, انہوں کلی نو بے کے حسین دی یاد وچ رون نہ دمی. فرمایا بیٹا انہوں کدرے بابے دی یاد وچ تڑپن نہ دمی, انہاں پردے داران دا بیٹا خیال رکھیں. بیٹا جان جاندی ہے تے جائے پر یاد رکھیں نانے دی شریعت دی چٹی چادر داغدار نہ ہوئے. جڑے ویلے میرا امام پتر دے خیمے وچوں باہر آیا, میرا امام جنابی والی سواری تے بیٹھا, تاریخ دیاں کتاباں میں جو گئے میرے امام نے 15 وار سواری نو آکھیاں چل, سواری نہیں چل دی پئی. امام نے 15 واری سواری نو فرمایا سواری ٹر پا. سواری آندی ہے حسین ایک وار ذرا تھلو تے ویکھ. میرے امام نے ویکھیا پاک بی بی سکینہ ہاتھ جوڑ کے کھلوتی ہے, آندی ہے بابا سارے آنو مل لیا جے, تی یاد نہیں جے رہی پردیسن تی دی یاد نہیں دی آئی. میرے امام سواری تو تھلے آئے, میرا امام آکے بیٹھ گیا, سیدہ سکینہ نو سامنے بٹھا لیا. فرمایا بیٹی نارو صبر دی سلطنت دی وارثے. تے سکینہ آندیاں نے بابا منو اے دسو تینا دھیاں دے پیو ٹر جان او ویراں دے بویاں تے چلیاں جاندیاں نے. بابا میرا تے ویر بھی کوئی نہیں, میرا تے ابا بھی جا رہے ہیں. بابا جدو رات پیندی ہے میں تیرے سینے تے سر رکھی آرام کرنیا. بابا جدو تیری سواری خالی آ جائے پھر میں کدہ سینہ لباں گی, میں کدے سینے تے سر رکھاں گی, پھر میں کنوی ابوی آکھاں گی. بابا جدو تیری سواری خالی آ گئی پھر آواز آئے گی سکینہ یتیم ہو گئی ہے, سکینہ. بابا پھر آواز آئے گی سکینہ یتیم ہو گئی ہے. میرے امام نے فرمایا بیٹی صبر کر. میرے امام نے آواز ماری, فرمایا سیدہ زینب شہر بنو خیمیاں وچوں باہر آؤ, سکینہ نو لے جاؤ. سکینہ خیمیاں ول ٹری, امام کربلا ول ٹریا. سکینہ زینب نو آندی ہے پپی منو اے دس
دس اے کربلا وال کون پیا جاندے آکھیا بیٹی میرا ویر ہے آکھیا پپی پھر ٹھہر جا تو اپنا ویر آخری بار ویکھ لے میں اپنا پاپا آخری بار ویکھ لینی تھوڑی دیر تو بعد تینو ویر نظر نہیں آئے گا مینوں پاپا نظر نہیں آئے گا تو ویر نو لبے گی میں پیو نو لباں گی آکھیا پپھی اماں تو ویر نو لبے گی میں پیو لباں گی میرے امام نو سیدہ سکینہ نے پھر آواز ماری آکھیا بابا ذرا ٹھہر جاؤ میں تانوں بوسا دینا ہے میرے امام نے ایک باری پھر تینوں کول بٹھایا سیدہ سکینہ نے ابے دا جنابی والی متھا چومیا باپ دا چہرہ چومیا پھر باپ دا ادھروں بھی رخسار چومیا سکینہ نے باپ دی گردن نو چومیا میرے امام نے فرمایا بیٹی ایک ہی پئی کرنی ہے عرض کیتی بابا جڑا میں مٹھے تو چومیا ہے اے نانا مصطفیٰ دا بوس ہے جڑا سجے پاسے چومیا ہے اے دادی فاطمہ دا بوس ہے جڑا کھبے پاسے چومیا ہے اے دادی علی دا بوس ہے جڑی گردن چومی ہے اے پردیسن پہن سغرا دا بوس ہے بابا جڑی مدینہ میں چوڑیک دیئے پئی جڑی مدینہ میں چوڑیک دیئے پئی بابا جنہوں تسی کہہ کے آئے سو بیٹی میں علی اکبر نو بھیجاں گا تینوں آکے لے جائے گا تو سیدہ سغرا جناب والی مدینہ پاک وچ اپنے جناب والی ویرانو پئیاں اڈیک دیاں نے تے آندیاں نے سب پردیسی سب پردیسی وطنی آئے تے اکبر تمہیں موڑ مہارا آ جاوے ویرا آ جا میں تینوں بیٹھی واجا مہارا میرے امام کربلا دی سرزمین تے پہنچے فرمایا یزیدیو اس روح زمین تے حسین تو علاوہ بھی کوئی نبی دا دوترا ہے انہوں نے کیا جی کوئی نہیں فرمایا پھر میرے خون تو ہاتھ رنگن تو باز آ جاؤ ایک آواز آئی حسین تقریران دا ٹائم نہیں مقابلے واسطے تیار ہو حضرات علی دے لال نے جڑے ویلے تلوار کڈی روایات چوندہ 2272 یزیدیاں نو کلے علی دے شیر نے واصل جہنم کر دیتا کربلا دا شاہ حسین دل تے ہاتھ رکھ کے دسو ضمیر زندہ جی ہاتھ اٹھا کے نہیں بول سکتے کربلا دا شاہ حسین کربلا دا شاہ حسین یا حسین یا حسین لبیک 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 یا حسین لبیک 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 یا حسین لبیک لبیک جناب والی جڑے ویلے میرا امام نے 2272 کوفیاں نو واصل جہنم کیتا یزیدیاں نو حضرات یا حسین یا جیتے رہیے بابا جی واہ حسین واہ حسین جیتے رہیے بابا جی 2272 یزیدیاں نو واصل جہنم کیتا یزیدی کمب گئے ایک کہن لگا انہوں کلا نہ سمجھو ایدیاں رگاں دے اندر خون شیر خدائے اور ایدے خون دے اندر لعاب دہن مصطفیٰ
میرا پالو تیر مارو تلوارہ مارو برچے مارو جڑے ویلے میرے امام نو تیر تے تلواراں تے برچے وجے جناب والی میرا امام چکرا کے سواری تو ڈگن لگا میرے امام نے خیمے عمل میں کیا سیدہ زینب نے امام عمل میں کیا آپ نے فرمایا شہر بانو میرا برقع لیا آکیا بی بی خیرے آکیا میرا برقع لیا آکیا بی بی خیرے آکیا جدو علی اکبر ڈگن لگا حسین دوڑیا عباس ڈگن لگا حسین دوڑیا اور محمد ڈگن لگے حسین دوڑیا جڑے ویلے عباس ڈگیا حسین دوڑیا ان میری امڑی جائے دیواری آئی ہے کوئی دوڑنا لئی نہیں رہا کوئی پھڑنا لئی نہیں رہا کوئی چولی وچ سر رکھن والا نہیں رہا سیدہ زینب نے برقع اوڑھ لیا آکھیا ویرا کھلو جا کی ہویا جے کوئی نہیں آن جو گاریا تیری ہمشیرہ زینب آ رہی ہے آکھیا ویرا زینب آ رہی ہے میرے امام نے اشارہ کیتا فرمایا نا زینب خیمیاں وچوں باہر نہ آوی تو اسماں دیتی ہے او جدا ایک وال چادر وچوں باہر آ جائے تے سورج حیا دے مارے باہر نہیں نکلدا زینب تو پردے دیوار سے خیمے وچوں باہر نہ آوی میرا امام ڈگن لگا ایک آواز آئی او میرے لجپال وے پترا آ چک لما وچ چھوڑی شالائیو سارے جان جہنم جنہ لاش مٹی وچ رولی میرے امام نے ویکھیا آواز دین والا کون ہے ویکھیا پاک بی بی فاطمہ کھڑیاں نے فرمایا جا او میرے وفادار بچیا میری چولی خالی ہے او میرے لجپال پترا او میری چولی خالی ہے امام زمین تے آئے آواز آئی میرے پترا میری تربیت دی لج رکھ لیا سمرا کے میرے امام دے سینے تے بیٹھا فرمایا ظالمہ کیڑا ٹائم ہے انہیں کیا جی نماز دا فرمایا پیچھے ہٹ جا حسین نو آخری سجدہ رب دی بارگاہ وچ کر لین دے حضرات امام دا سر سجدے دی اندر ظلمت دی تلوار اٹھی او گردن دلو کملی والا چمدہ رہا جڑے ویلے تلوار اٹھی او گردن دلو زارا پاک بوسے دی رہی او گردن دلو امام حسن چم دے رہے او گردن جڑی کسے اگے نہ چکی نانے دے دین دی خاطر کٹ گئی ظلمت دی تلوار اٹھی میرے امام دا سر تن تو جدا ہو گیا پاک بی بی سکینہ نو زینب نے گھٹ کے نال لا لیا سکینہ آندی ہے پپی انج پئی پیار کرنی ہے جی میں یتیمانل کیتا جاوے انج پئی آکیا پپی انج پئی پیار کرنی ہے جی میں یتیمانل پیار کیتا جاندے حضرات سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا نیا انداز ہے سجدے تو اوروں نے بھی کیے پر تیرا
نیا انداز ہے حسین جو تو نے سجدہ کیا اس پہ خدا کو ناز ہے امام دسیا ہر شے تھلے نانے دی عزت دا جھنڈا اٹھے قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد وما علیہ الا البلاغ المبین